اوریدونکو دا نظم دا اوازونه دي مولانا محمد سعید اینڈ حافظ محمد رؤوف برادران، شاعر دے شمس الرحمن شمسی اور ویڈیو ترتیب کون کے دے قاری مجید اللہ انور۔ اللہ ترنگ خور کبھی اذکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، اللہ ترنگ خور کبھی اذکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، دا دلی دا جہاد پا فلسفہ کڑی دلالت، دا دلی دا جہاد پا فلسفہ کڑی دلالت، دا یو پکے یو والدی درب وحدانیت، دا یو پکے یو والدی درب وحدانیت، دا یو پکے یو والدی درب وحدانیت، دا بعد بسم اللہ، دا بعد بسم اللہ پہنکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، اللہ ترنگ خور کبھی اذکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، دا نون سرا دا دالکڑی دا دا گفتار، دا نون سرا دا دالکڑی دا دا گفتار، راوان بپا سدوی تر منزل دا حق پلار، راوان بپا سدوی تر منزل دا حق پلار، راوان بپا سدوی تر منزل دا حق پلار، را کڑے اللہ منگتا، را کڑے اللہ منگتا کلے لار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، اللہ ترنگ خور کبھی اذکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، بنیاد ورلگ دی رازی سردار دا جہانونو، بنیاد ورلگ دی رازی سردار دا جہانونو، قاسم اگدی قدم دا بالقاسم پا قدامونو، قاسم اگدی قدم دا بالقاسم پا قدامونو، قاسم اگدی قدم دا بالقاسم پا قدامونو، دا یو نسبت دیر دے، دا یو نسبت دیر دے مکڑ زار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، اللہ ترنگ خور کبھی اذکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، محمود چے دا محمود سارا کڑی ورد کالا کالا، محمود چے دا محمود سارا کڑی ورد کالا کالا، ہچ کم ندی دا یو پا کتبیت و دا ابدالا، ہچ کم ندی دا یو پا کتبیت و دا ابدالا، ہچ کم ندی دا یو پا کتبیت و دا ابدالا، خوشبو دا مدینے، خوشبو دا مدینے ادلا پہار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، اللہ ترنگ خور کبھی اذکار دا دیوبند، لگے میں پا افکار دا دیوبند، لگے میں پا افکار
دا دیوبند احمد شتا هم محمود شتا هم الیاس شتا هم اعزاز احمد شتا هم محمود شتا هم الیاس شتا هم اعزاز ما کشتا مدانی شتا دا سندی ښکلی انداز ما کشتا مدانی شتا دا سندی ښکلی انداز ما کشتا مدانی شتا دا سندی ښکلی انداز ګلان محمدی دی گلن محمدی دی دا گلزار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند اللہ چرنگی خون کوي اذکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند اللہ غاجلنا او سفر دا یغستان اللہ غاجلنا او سفر دا یغستان اللہ کفن پسر حغا غزیان مجاہدان اللہ کفن پسر حغا غزیان مجاہدان اللہ کفن پسر حغا غزیان مجاہدان ریشم رومالونا ریشم رومالونا تار پتار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند اللہ چرنگ خون کوي اذکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند مسکن دا مہاجر شولو مرکز دا سرایو مسکن دا مہاجر شولو مرکز دا سرایو تاپوس دا شہادت اکرا دا ہن پدا کوچو تاپوس دا شہادت اکرا دا ہن پدا کوچو تاپوس دا شہادت اکرا دا ہن پدا کوچو جہاد ہو دی شمسی جہاد ہو دی شمسی والا چکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند اللہ چرنگ خون کوي اذکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند لگے میں کے لگے میں پوکار دا دیوبند